غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دے ابو جان چونکہ امام حسن دی اولاد دی جو سان تے آپ دن روزہ رکھ دے سان تے جہاد کر دے سان جنگ نال جہاد نال اتنا پیار سی کہ آپ دا لقب ہو گیا جنگی دوست لوگ نام نہ لئی سن پکار دے کہندے سن جنگی دوست ہر ویلے جہاد کر دے سن کفر دے خلاف دن روزہ رکھ دینے تے رات نو سجدے رات ساری گزار دے دینے ایڈی پکیدہ جوانی گزاری کہ ایک دن روزہ رکھے نہ تے افطاری دا ویلا تے دریا دے کنارے جا رہے تے افطاری دا سامان کوئی نہیں کھان پین واسطے چیز کوئی نہیں تے آپ نے خیال آیا کہ میں روزہ افطار کرنا ہے مغرب دی اذان بھی ہو گئی تے کھان واسطے چیز بھی کوئی نہیں تو روزہ زیادہ دیر افطار نہ کرنا یہ بھی مکروہ ہو جاندے کراہت پائی جاندی شرعی طور سے آپ نے بکھیا تے او پانی چنے ایک سیب روڑ آ رہا بابا جی نے سیب پکڑ کے نہ تے نوجوان نے جلدی جلدی منہ ڈالیا تے آکھیا روزہ تے افطار کرا روزہ افطار کی تا مغرب دی نماز پڑھی تے خیال کی آوے بیگانہ سیب کھا دائی تے مالکاں تو پوچھ کے کھا دائی تسی نہیں سمجھے خیال سید نو کی آ رہا رکھنا روزے میں تے افطاری مالکاں تو بغیر پوچھیں کر لیا ایتے دم دا دم نہ توکھا نہ غم کمائیں گے ابا جی کھائیں گے ہم ایتے ارباں کھرباں کھا گے کدے خیال ہی نہیں آیا کہ میں غریباں دا مال کھا چلیا اتھے ایک سیب کھادا ایک سیب تے فکر لگی کہ بغیر پوچھیاں کھا لیا ہے تے قدر قیامت مجھے حساب دینا پہ گیا تے کیویں دے مانگا میری تقریر دی سمجھ آجونو آنی ہے جڑا جتی مسیطوں اپنی پا کے جاندہ ہے سبحان اللہ اور جڑا مافت تو تے مسجد جو جتی بیگانی پا کے جائیں انہوں کی پتہ لگنا میں کی پہ کہنا ایک سیب نوجوان سید نے کھا لیا بیگانہ تو خیال آیا سیب تے کھا لیا تے جواب کی میں دینا ہے بہاول نگر والے میں صرف تقریر نہیں سنانی میں تو ان کو گل سمجھا کے جانی ہے میں حافظ حنیف صاحب دا شکر گزار بھی ہاں کہ انہاں میں اے موضوع دیتا ہے پیر صاحب کے بلا بھائی عابد صاحب حافظ حنیف صاحب پل سے رات دے 7 مرحلے نے کنے سارے بولو کنے پنجابی جو ہور آسان کران ہے جی میں پولیس والے رات نو ناکا نہیں لگا کے کھڑے ہوندے جیڑی گڑی آوے انہوں کہندے نے جو ڈکی کھولو چیک کراؤ شناختی کارڈ دیو بھائی سارے وہ چیک کر دینے کدھر دہشت گرد نہیں کوئی چور ڈاکو تے نہیں کوئی نہ کوئی غیر قانونی اسلحہ تے نہیں چوکی لگی ہوندے نا رات نو جگہ جگہ ناکے لگے انجی پل سے رات بھی 7 ناکے لگے ہوندے فرشتہ ناکے لگا کے کھلونا پہلے ناکے تو انہیں پوچھنا ہاں بھائی ذرا آئے ہو تو ذرا نمازان دا حساب کتاب تو دیو اگلے ناکے تو پوچھنا ذرا زکاة دا حساب کتاب دیو پھر انہوں نے اگے جا کے پوچھنا حاج دا حساب کتاب دیو انجی کر دیں جدو ستمہ آنا نا او ستمہ اتھے بڑے بڑے نمازی پھس جانے بڑے بڑے روزہ دار پھس جانے بڑے بڑے حاجی پھس جانے کیوں او جڑا آخری ناکہ لگا ہوئے گا نا او حقوق العباد ہے بندیاں دے حق دا لوکاں نے نمازاں تے پڑھیاں رب دیاں پر بندیاں دے حق چا ڈنڈی مار کے اتھے پھس گئے مال بیگانے کھا گئے زمینہ تے قبضے کر گئے بیگانہ مال کھا گئے ایک بادشاہ سی تو ادھر لشکر رات نو کدھر جنگل چو گزریا تے رات نو جنگل چو پڑاؤ کی تا اتھے ایک گائے پہ چر دی تے ادھے فوجیاں نے گائے ذبح کی تھی کباب بنائے تے تکے کباب بنا کے نا تے رات نو ساری گائے پورا لشکر کھا گیا سامنے پنڈ سی تو اس پنڈ دے اندر ایک بیوہ مائی سی اس مائی دیو گائے سی جا کے کسے دسیا اما رات بادشاہ دا لشکر آئے تو انہاں تیری گائے پکا کے کھا لے صبح جدو بادشاہ دا لشکر ٹوریا تے رستے چک نہر سی تے نہر جو تے پل سی اس مائی نے نا اس پل تے ڈیرا لگا لیا کیوں بادشاہ دا لشکر پل تو گزرنا سی جدو لشکر گزریا تے بادشاہ دی سواری آئی تے اس مائی نے بادشاہ دی سواری دے مہار پکڑی تے کہ بادشاہ ذرا نیچے آنا بادشاہ نیچے آیا تے کہنے لگی اس سامنے میرا گاؤں ہے نا اس گاؤں دی بیوہ عورتاں میرے کل ایک کوئی گائے سی جدہ دودھ بیچ کے میں گزارا کر دی ساں تے رات تیرے لشکر نے میری گائے کھا لئیے تے میں بس تینوں اینا ہی پوچھا نہیں کہ حساب ایس پولتے دینا ہی کہ اس پولتے دینا ہی بادشاہ دی چیخ نکل گئی انہیں آکھیا اما اتھے نہیں دیتا جانا اتھے ہی لے
مائی نے آکھا پھر ایک گاں کھا دی جنا ہن 70 دیو بادشاہ نے مائی نو 70 گائیاں دے کے تے معافی لے لئی یہ تو ہاڑا بھی کوئی دین لینے تھے رہو ہے میں نا کوئی تے ایسے پلتے ہی اب دنیا دے پلتے ہی دے جاؤ اس پلتے بڑا اوکھا ہو جانا اتھے گناہ بھی لینے پینے نے اگلے دے تے نیکیاں بھی دینیاں پینے پھر بھی جان نہیں چھوٹی تو میری ملت دے نوجوانوں اے دنیا دے حساب کتاب تے بندیاں دے حق ایتھے ہی ادا کر کے جائیو غوث پاک دے ابو جی جوانی دے اندر سیب کھادا تے خیال آیا میں سیب بگانا کھا بیٹھا کدھر کھادا ہے ٹوڑے ٹوڑے پانی والی ٹور پہ جدرو پانی آ رہا سی دیکھا تے رستے چے سیباں دا باغ ادھیاں ٹہنیاں دریا چ لٹک رہیاں خیال آیا یقیناً ایتھو ہی سیب ٹوٹ کے گیا سی پتہ کیتا کہ باغ کدھر جدہ باغ ہے ابھی ولی سبحان اللہ او غوث پاک دے نانا جی اونا دا نام حضرت عبداللہ سومعی ایسا ولی جدی ہر دعا رب قبول کردہ سی مستجاب دا بات نوجوان نے جا کے کیا بابا جی میں توڑے باغ دے سیب کھا بیٹھا ایک بابا جی سن تے اونا ایک باغ دی گوڑی کر دے سن باغ دے مالی سن ایک دن مالک آیا تے انہیں آکے میں نے امرود کھوا مالی نے امرود کٹ کے پیش کیتا تے وہ پھکا مالک نے آکھا یارے تے پھکا ہے کسے ہور درخت تو لیا انہیں ہور درخت تو لیا اندھا وہ بھی پھکا انہیں آکھا تیسرے تو لیا تیسرے تو لیا اندھا وہ بھی پھکا مالک نے غصہ آیا انہیں جھڑک مار کے آکھا تینوں 20 سال ہو گئے میرے باغ دا مالی بنیا تینوں جب پتہ نہیں لگا کیڑے درخت دا مٹھا تھا کدہ پھکا ہے انہیں آکھا بادشاہ میں مالی ہاں میں کدے کھاتا ہی نہیں سبحان اللہ پتہ لگیا جدی راکھی کری انہوں نہیں کھائی دا سبحان اللہ جدی راکھی کریے انہوں نے کھائی دا بابے نے حیرت نہ وکھیا کہ تو 20 سال ہو گئے میرے باغ دا مالی ہیں تو کدے کھادا نہیں آکھیا بادشاہ نا میں تیرے باغ دا کدے پھل نہیں کھادا اس مالک نے اپنی بیٹی دا رشتہ اس مالی نو دے دیتا بچو جڑا پتر پیدا ہویا او وقت دا امام تے محدث بنیا جدا نام حضرت عبداللہ بن مبارک رضی اللہ تعالیٰ عنہ جنہ کدے بگانے مال نہ کھا دیو اگلی گل کرا غوث پاک دے ابا جی نے جوانی کی عرض کی تھی بابا جی میں سیب دی معافی لینا آیا ولی نے ویکھیا سید نو ویکھیا تے دے تے متھے چ ولایت دا نور ہے تے آکھیا اس دور چ سیب دی معافی لینا آ گئے جتھے لوگ ارباں خرباں کھا جاندے نے تے یہ نوجوان تے بڑا پاکیزہ ہے تے کدھر ایک گمراہ نہ ہو جائے اینو ہووے نا تے میں کول رکھ کے دی تربیت نہ کراں تے بابا جی فرمان لگے پتر جدو بگانے سیب کھائیے تے معافیاں سوکھیاں نہیں لبدیاں سبحان اللہ کیا بابا جی کیمیں معافی ملے گی فرمایا پہلے 7 سال میرے باغ دی گوڑی کر پھر معافی دا سوچاں گے یہ نہیں فرما دینا گے فرما سوچاں گے 7 سال گوڑی کی تھی ایک سیب دی معافی لینی تسی سبحان اللہ گھر جا کے بولیو اجے میں شروع ہویا سبحان اللہ انہاں دا رنگ اڑ گیا کہ لگتا سی سا فجر پڑھا کے جانا نہیں میں جلدی جان چھڑ دینی میں بھی واپس جانا ہے تے بندے پھر بھی متھے لگنا ہوں دا ایک سیب دی معافی تے 7 سال گوڑی کی تھی 7 سال بعد آئے تھے آکھیا بابا جی وہ سیب دی معافی لینا آیا 7 سال ہو گئے بابا جی نے فرمایا نہیں پتر اجے نہیں اجے 7 سال ہور کرو 14 سال باغ دی گوڑی کی تھی 14ویں سال معافی لینا آئے تھے آکھیا بابا جی وہ سیب دی معافی فرمایا آج بھی ایک شرط ہے یہ من جائیں تو پھر معافی عرض کی تھی حضور معافی کیویں ملے گی فرمایا میری ایک بیٹی ہے اکھاں تو نبینی ہے کھنا تو ڈوری ہے زبان دی گونگی ہے دماغ دی مزور ہے ہاتھاں دی لولی تے پیراں تو لنگڑی ہے آکھیا جی او دے نال شادی کر لمیں تے معافی ہے نوجوان سیدہ دے آکھیا بابا جی میں نو اے بھی قبول ہے آ بھی قبول ہے سیب دی معافی دے دیو اینو کہندنی تقوی اینو کہندنی متقی وہ جڑا رب نے قرآن چ فرمایا نا ان اللہ مع المتقین رب متقیاں دے نال ہے او اینا دے نال ہے نوجوانوں جڑے ویلے بابا جی نے اپنی بیٹی دا نکاح پڑھ دیتا غوث پاک
रुक दिया बजाओ न जड़े वेले रात नो दुल्हन दे कमरे च गए नौजवान जाके वेखे बड़ी खूबसूरत सैयदादी बैठी है दौड़ के बाहर आए कहने लगे बाबा जी ओ तुम्हारी बेटी नहीं हो मेरी बीवी नहीं पूछे बाबा जी ओ ते बड़ी हसीनो जमील है बाबा जी ने फरमाया बेटा ओही तेरी दुल्हन है फरमाया मैं इस आवाज दी आख्या अखा तो नबी नहीं है उन्हें कभी अखा नाल गुनाह नहीं किया फरमाया ज़बान दी गूंगी है कदे उन्हें गाने नहीं गए उन्हें कदे गालियां नहीं दितियां कन्ना तू डोरी है उन्हें कदे कन्ना दे नाल गुनाह नहीं सुनिया हत्था दे नाल कदे गुनाह नहीं किया पैरां दे नाल कदे गुनाह वाल चल के नहीं गई फरमाया दिमाग न कदे गुनाह नहीं सोचिया इस वास्ते मैं आख्या गूंगी बहरी है नौजवानों शादी हो गई पता लगिया बाप इंज दा होवे मां इंज दी होवे पुत्र गौस पाक जमदा ਹੁਣ ਜਿਹਨੂੰ ਸਮਝ ਆਈ ਉਹ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਮੈਂ ਸੁਣਾ ਕੇ ਜਾਵਾਂਗਾ ਫਿਰ ਜੀ ਮੈਂ ਸੁਣਾ ਭਾਈ ਜਿਹੜਾ 11ਵੀਂ ਖਾਂਦਾ ਉੱਚਾ ਬੋਲੇ ਸੁਭਾਨ ਅੱਲਾਹ ਜਦੋਂ ਪਿਓ ਇੰਜ ਦਾ ਹੋਵੇ ਕਿਦਾ ਕਿਦਾ ਦਿਲ ਕਰਦਾ ਮੇਰੀ ਔਲਾਦ ਹਾਫਿਜ਼ ਕੁਰਾਨ ਹੋਵੇ ਸਾਡਾ ਦਿਲ ਕਰਦਾ ਨਾ ਬੱਚੇ ਨੇਕ ਹੋ ਜਾਵਣ ਆਸਾਨ ਜਾਂ ਕੁਲੀਆ ਦੱਸਾਂ ਆਸਾਨ ਕੁਲੀਆ ਔਲਾਦ ਨੇਕ ਕਰਨੀ ਹੈ ਤੇ ਪਹਿਲੇ ਤੂੰ ਆਪ ਨੇਕ ਹੋ ਜਾ औलाद नूं फरमा बरदार करना ही ते मैं इको ही कुलिया तेनों दस जावां अपनी औलाद नूं कदे भी अपना फरमा बरदार बनाने की कोशिश ना करियो नहीं बनती औलाद फरमा बरदार करनी है तो कुलिया ये कि अपनी औलाद नूं मुहम्मद अरबी दा फरमा बरदार बना दे तेरी आप ही फरमा बरदार हो जाएगी औलाद कमली वाले दी फरमा बरदार बना दे औलाद तेरी आप ही फरमा बरदार हो जाएगी औलाद नु कमली वाले दा इश्क सिखा सैयद आलम सल्लल्लाहु अलैहि वसल्लम दा फरमा बरदार बना दे मेरी मिल्लत दे नौजवानों शादी हो गई बड़ी लंबी गल है पर आओ मैं तुहानू इख्तिसार नाल सुनावां बच्चा पैदा हो गया ते मां ने नाम रखा अब्दुल कादिर अब्दुल कादिर कादिर दा बंदा बचपन च यतीम हो गए मां नानके लै गई ते नाना जी दी गोद च रख के कहंदी इहनूं पालो ते इहनूं संभालो ओ बाग दे मालक नाना जी ओही नाना जी जड़े वली सन हुण गौस पाक रज़ी अल्लाह तआला ने अपने नाना जी दे ना अपने नाना जी दी परवरिश च आ गए एक दिन आपने वेख्या कि लोग आउंदे ने दुआ करांदे ने चले जांदे ने आउंदे ने दुआ करांदे ने चले जांदे ने बाबा जी जिहदे लई दुआ करदे ने ओही दुआ कबूल हो जांदी लोगों नूं शिफावां भी मिल रहीआं उन्हां दी दुआ नाल रब पुत्र भी अता कर दिंदा लोगों दे कारोबार भी चल रहे लोग जिहड़ी तमन्ना लैके आउंदे ने बाबे दे बूहे ते ओही कबूल हो जांदी है मैं सारा सुनावांगा जे मैं शुरू होया आख्या सुभान अल्लाह जेड़ी दुआ करांदे ने लोग कबूल हो जाती एक दिन आपने वेख्या बच्चे च खेल रहे अच्छा वो बच्चे भी किड्डे बख्तां वाले हो जिन्हां दा यार गौसे पाक होवे सुभान अल्लाह हाफिज हनीफ साहब वो बच्चे किड्डे बख्तां वाले एक दिन ना काफिरां दे बच्चे आए ते कहने लगे अब्दुल कादिर खेलिए ते आपने फरमाया मैं कोई खेडन आया सुभान अल्लाह उन्हें जिद की सोना ही बड़ा सी जड़ा हसनी भी होवे हुसैनी भी होवे वो किन्ना को सोना होवेगा बच्चे आख्या अब्दुल कादिर आ खेड़िए फरमाया फिर खेड मेरी मर्जी दी होवेगी आखिर किवें फरमाया चलो इंज करने खेडने इंज आके मैं अगे अगे चलांगा तुसी पीछे पीछे टुरियो मैं कहांगा ला इलाहा इल्लल्लाह ते तुसी आखियो मुहम्मद रसूलुल्लाह बच्चे आख्या ठीक है आप बच्चों नूं लैके ना ते बाजार च गुजरे ते जदों काफिरां दे बाजार च गुजरे ना ते आप ला इलाहा इल्लल्लाह दी इंज दी ज़रब लगांदे ने कि जदों बाजार दे पार गुजरे ना ते हर काफिर दे लबां ते मुहम्मद अरबी दा कलमा से मुड़ के फरमान लगे तुहाडी खेड हो गई है मैं नाने दे दीन दी तबलीग कर लई एक दिन नाने जी दे ना दरबार दे बाहर उत्थे हुजरे दे बाहर खेल रहे एक औरत गोदी च बच्चा लेके आई ते रोंदी गई ते रोंदी बाहर आ गई गौसे पाक बचपन सी करीब जाके फरमांदे ने बीबी जरा ठहरना इस बाबे दे मूहे ते जेड़ा रोंदा होवे मैं वेख्या वो हसदा ही जांदा है तू रोंदी आई ते रोंदी टुर पई है ओ बीबी रो के कहने लगी बच्चिया मैं तेनू की दसां मेरा बच्चा बीमार हो गया
بڑے حکیمہ نو چکر آیا پر کسی آکھیا او بابے کو دم کرا تو دے کو دعا کرا رب دی مند ہے رب دی مند ہے میں دعا کران آئی تے میں بابے نو آکے اندر آکھیا بابا میرے پتر لی دعا کرا بلائے نو سے دے وے بابا جی نے انج آسمان والوے کیا تے آکھیا بی بی دعا تے کر دے وہاں پر لوہے محفوظ تے تیرے بچے دی زندگی لکھی کوئی نہیں انہیں تے نہیں بچنا بابے نے انہیں یا کہا تے میرا بچہ گودی چی تڑپیا تے میرا بچہ کہنے لگی فوت ہو گیا تے مائی رو کے کہنے لگی بچہ تے نو کی دسائیں تو بابے دے بوئے تے لوگ جھولیاں خالی لے کے ہوں دے بھر کے جان دے تے میں تے بھری لے کے آئی لوٹا چلی جا غوث پاک نے بی بی نو روندہ بیکھا تے فرمان لگے ایک مشورہ دے مائی کہنے لگی جی فرمایا مڑو واپس جا تے بابے نو جا کے آکھی بابا جی اتھے ہی زندگی لکھی ہوں دی تے تیرے کل کی لین ہونا سی سبحان اللہ اتھے ہی لکھی ہوں دی تے تیرے کل کی لین ہونا سی مائی دے گل دن نو لگی بی بی جدو واپس ٹوڑی نا تے غوث پاک فرمان لگے مائی ذرا ذرا ٹھہری مائی ٹھہری تے فرمان لگے ایمیں مائی پہ بابے دا نام لگائی جانی ہے تیرا بچہ تے پہ کھیڑ دے او ہل دے پیا مائی نے انج کپڑا چکیا تے بچہ کھیڑے پیا مائی دوڑ کے بابے دے حجرے چ گئی تے کہنے لگی وے بابا تو تے آکھیا سی مر جائے گا زندہ نہیں رہ بے گا دی زندگی کوئی نہیں تے اب ایک میرا بچہ تے زندہ ہو گیا بابا جی کہنے لگے پہلے میں نے 10 بار جا کے کیتا کیا کہنے لگی کرنا کی سی ایک چھوٹا جا بچہ ملے انہیں آکھیا تیرا بچہ پہ ہل دے میں ویکھیا تے بچہ زندہ ہو گیا بابا جی نے جا آسمان وال ویکھیا تے لوہے محفوظ تے بچے دی زندگی بڑی لمبی لکھی سمجھ گئے نوجوان نانا جی جڑے ویلے لاٹھی لے کے باہر آئے غوث پاک دے پیچھے دوڑ کے فرماندے نے ٹھہر جا میں تیرا علاج کرنا غوث پاک اگے اگے دوڑ دے نے نانا جی پیچھے پیچھے آ رہے غوث پاک کہندے لوگوں مینوں نانا جی کولوں بچایا جے ٹورے ٹورے غوث پاک قبرستان چلے گئے قبرستان جا کے کہندے نے قبراں والیوں مینوں نانے کولوں بچایا جے قبراں چ مردیاں نے نکل کے غوث پاک نو گھیرا پا لیا نانے نے دوترے دی شاون ویکھی اپنی لاٹھی چھٹ کے فرمان لگے اے دریا میں تے سینے لگی جاؤ میں مارن نہیں سایا میں تے سمجھاؤ نہیں آیا سا ایڈی چھوٹی عمرے رب دے راز نہیں کھولی ایڈی نکی عمرے رب دے راز نہیں کھولی دے جڑے محرم راز حقیقت آوے اور راز حقیقت کھول دے نہیں جنہ نہیں ویکھے آؤ کرن گلان جنہ ویکھ لیا یہ تے بول دے ہی نہیں ان کو یا کہ آسی صاحب ولی مردے کی ماں زندہ کر سکتے ہیں کیونکہ اج کر کرامات اولیاء دے منکر ہو گئے وہ کہندے نے ہو کیویں سکدا ہے ہو کیویں سکدا ہے بابا اڑ کے دکھا دے وے وہ کہندے نے بابا مردہ زندہ کر کے وکھا دے وے ایک کرامت وکھائی بھائی معجزہ تے کرامت تے کہندے ہی انہوں نے جنوں عقل نہ مننے سبحان اللہ پتھر ڈوب جائے غبارہ تر جائے کہ اے تے عجیب گل ہی نہیں بھائی غبارہ ڈوب جائے پتھر تر جائے سبحان اللہ انہوں ہی تے کرامت معجزہ کہندے نے معجزات کرامت ہوندی ہو جنوں عقل تسلیم نہ کرے لوگ کہندے نے اے بابیاں نے جڑے کم کیتے عقل نہیں مندی بھائی جنوں عقل نہ منے چان ٹوٹ جائے درخت ٹر پوے پتھر بول پوے سبحان اللہ تے سورج مڑ واپس آ جائے سبحان اللہ عقل تے نہیں نہ مندی کہ انگلیاں جو پانی دے چشمے جاری ہو جائے سبحان اللہ یہ دا مطلب ہے جنہوں عقل تسلیم نہ کرے معجزات کرامت ہوندہ ہے معجزے دا مطلب ہے عاجز ہون کرنے والی چیز یعنی جتھے عقل عاجز ہو جائے انہوں معجزہ کیا جاندہ ہے کرامت بھی انہوں کیا جاندہ ہے جنہوں عقل تسلیم نہ کرے بہرحال ایدے تے بحث کرم وقت درکارے غوث پاک ہون اپنے نانا جی دی تربیت پھر بغداد شریف پڑھن واسطے گئے قرآن پاک کے حفظ کیتا درس نظامی کیتا عالم دین بنے فرماتے ہیں جدو دنیا دا علم پڑھ لیا تو ہون دل کیتا کہ روحانی علم بھی لوا ہے تے مادرزاد ولی سن پر غوث پاک نے پھر روحانی علوم حاصل کیتے 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی اے
تے سبحان اللہ کہنی سی سبحان اللہ غوث پاک دی صرف 11ویں شریف ہی نہیں مننی تے کھانی غوث پاک دے عمل بھی ویکھنے نے غوث پاک فرماندے نے اماں نے جڑے 40 دینار دیتے سانوں تے مک گئے پر جدوں میں قرآن پاک کی حفظ کردا ساں تے آپ فرمان لگے مینوں بھوک نے تنگ کرنا تے آپ فرماندے نے میں دریائے دجلہ دے کنارے چلے جانا اوتے صبح صبح منڈی چ لوگاں نے سبزی ویچن والے سبزی دھو کے جانا انہاں دے جڑے سبزی دے پتے بچ جاندے سن میں او کھا کے گزارا کردا رہیا فرماندے نے کدے کدے میں بھوک نال بے ہوش ہو جانا لوگاں مردہ سمجھ کے مینوں کفن دے کے غسل دے کے کفن دے کے جنازہ پڑھن لگنا تے میں کلمہ پڑھ کے اٹھ کے بیٹھ جانا آپ فرماتے نے پھر میں 40 سال عشاء دے وضو نال فجر دی نماز پڑھی 15 سال اے جڑے نوجوان مدرسے جو پڑھ دے نا خاص طور تے میں انہاں دے نام میں پیغام دے رہا کہ صرف کتاباں تے ورقے نہیں پڑھنے راتاں نو مصلی تے بھی بیٹھنے غوث پاک رضی اللہ تعالیٰ فرماتے نے 15 سال میں ہر رات 1 پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھدا رہا سبحان اللہ پھر سب لگاتار 15 سال ہر رات 1 پاؤں تے کھلو کے پورا قرآن پڑھیا ان غوث پاک نے ایک مدرسہ بنایا مدرسہ لوگ اپنے بچے داخل کران آ رہے ایک مائی آئی پنڈ تو اپنا بچہ لے کے میرے پتر نو بھی حافظ قرآن بناؤ آپ نے بچے نے داخل کر لے چند دن بعد مائی آئی تو نے ویکھا بچہ بڑا کمزور ہویا تے سکی روٹی دے ٹکر دال نال پیا کھاوے مائی نو خیال آیا میں تے چوریاں کھوا کے پالیا سی تے بابے نے سکی روٹی کھوا کے دال نال تے میرا بچہ کمزور کر دیتا میں ذرا بابے نے پوچھنی ہے نا مائی اندر گئی تے غوث پاک مرغے نال روٹی پہ کھاندے سبحان اللہ سبحان اللہ آپ جی مائی نو ہور تساں تے مدرسے دی دال کھادی ہے نا جڑے مدرسے دی دالاں کھادیاں نے حافظ قرآن نے انہاں تے میری گل جلدی سمجھ آ جانی ہے مائی بڑے غصے نال اندر گئی تے غوث پاک مرغی نہ کھانا کھا رہے سامنے ہڈیاں دا ڈھیر لگیا مائی دا غصہ دگنا ہو گیا کہنے لگی میں چوریاں نال پالیا سی سبحان اللہ تے اس واسطے مدرسے چھڑ کے گئی تھا میرا بچہ کمزور ہو گیا سکی روٹی دے ٹکر دال نال پیا کھاندا ہے تے بابا آپ تو مرغے نال روٹی پیا کھانا ہے غوث پاک نے مائی نو کوئی جواب نہیں دیتا نوجوان جڑے غوث پاک دے سامنے مرغے دیاں ہڈیاں نے انہاں ہڈیاں تے ہاتھ پھیر کے فرمان لگے قم باذن اللہ فرمایا اٹھ اللہ دے حکم دے نال اٹھ مرغا پاکاں دیندا اٹھ پیا فرمان لگے مائی جی جدوں تہاڈا پتر اس مقام تے پہنچے گا پھر پاویں دال کھاوے پاویں مرغے کھاوے فرمایا جدوں تیرا بھی پتر اس مقام تے پہنچے پھر جو دا دل کرے او کھاوے نوجوانوں ایک دن غوث پاک بیٹھے غوث اعظم درمیان اولیاء چون محمد درمیان انبیاء سبحان اللہ جی میں نبیاں چا کملی والے دا مقام ہے انج ولیاں چا غوث پاک دا مقام ہے جی میں نبی پاک دے موجزات مشہور نے انج غوث پاک دیاں کرامات مشہور نے ایک دن جمعہ دا خطبہ پہ دیں دے تے ممبر دے سامنے آپ دا خلیفہ آپ دا مرید اللہ دا کیوں شیر سنا دے بغداد شہر دی کی یہ نشانی سناوا سبحان اللہ سنی ماں دا پتر بولے سبحان اللہ سبحان اللہ جب میں تو غوث پاک دیاں کرامات سنانا شروع ہو گیا تھے الحمدللہ تے زندگی ختم ہو جائے غوث پاک دیاں کرامات ختم نہیں ہو سکتی آرمان دے سلطان نے فرمایا بغداد شہر دی یہ نشانی اتنیاں لمیاں یہ تن میرا جو ترزی دیاں لیرا اینا لیرا دی کل کفنی پاکے کل ساواں سنگ فقیرا بغداد شہر دے ٹکڑے مگے ساں نالے کر ساں نیر
मीरा सुभान अल्लाह सुभान अल्लाह या रसूल अल्लाह या अली मरहबा मरहबा बिस्मिल्लाह जी बिस्मिल्लाह बिस्मिल्लाह बस हुण आखिरी गल ते मैं इजाजत चाहांगा ए पीर साहब ने आख्या सैयदा ज़हरा पाक दी बारगाह च अरमगान पेश करनी मौवी सुनानी है आखिरी गल सुन लो आफा जी एक दिन ना असर दी नमाज दा वेला ते गौस पाक दा मुरीद पे वजू करावे मेरे बाबा जी ताजदारे चूरा शरीफ फरमाते ने कि मैं अपने मुर्शद कामिल अपने दादा जी हजरत कुतुबुल आलमीन पीर सैयद हैदर शाह बादशाह रहमतुल्लाह अलैह नु 12 साल तहज्जुद दी नमाज दा वजू कराया सुभान अल्लाह बाबे सिर्फ ये हाथ ही नहीं धोंदे वो दुआन वाले दा दिल भी धो छड़दे गौस पाक दा मुरीद पे वजू करावे ते आपने पानी चुल्लू च लेके हवा च सटिया चीख मारी फिर पानी चुल्लू च लेके हवा च सटिया चीख मारी तीसरी बारी पानी सुटिया चीख मारी ते चौथी मरतबा अपने पाँव दी जुत्ती मुबारक उतार के ना इस तरह हवा च सटी वो मुरीद जेड़ा वजू करा रहे हो कहंदा मैं गौस पाक दियां खड़ावां ते जुत्तियां जांदियां ते वेखियां पर वापस नहीं आईयां सुभान अल्लाह 3 दिन गुजरे ना ते गौस पाक ने उसे मुरीद नु बुला के फरमाया दरिया दजला दे किनारे जा उत्थे एक कश्ती आई है एक बहरी जहाज आया ते ओदे च लोग काफिला उतरेगा उन्हां नु कभी मैनू 11वीं वाले बाबे ने भेजे है वो जो दिन लेके आ जा वो गया ते वेख्या वाकई एक काफिला कश्ती च पिया उतरे उन्हें आख्या मैनू 11वीं वाले पीरां भेजे है उन्हां बड़ी आओ भगत कीती खिदमत तवाज़ो कीती बड़े तोहफे तहाइफ नजराने दिते ते नाल गौस पाक दियां जुतियां भी दित्तियां सुभान अल्लाह उस मुरीद नु ख्याल आया बाबा जी कोलों तो नहीं पूछा जाना ते इन्हां नु पूछा पीरां दियां जुतियां तुहाडे कोल किवें उन्हें आख्या ये पीरां दियां जुतियां तुहाडे कोल किवें आईयां उन्हें आख्या आज 3 दिन पहले असर दी नमाज दा वेला सी ते असीं जंगल च गुजरे ते अचानक डाकुआं ने काफिले ते हमला किया साडा समान लुट के जदों डाकू गए ना ते काफिले दा सरदार कहंदा है कि मैनूं अचानक 11वीं वाले बाबे दी याद आ गई कहंदा मैं कर लिया बगदाद वाल चेहरा कहन लगा बगदाद वाल चेहरा करके मैं घर 11वीं वाले बाबे नु पुकारिया माले पुकार किया गया सुन फरियाद पीरा दिया पीरा सुन फरियाद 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 हुन जेड़ा जेड़ा गौस पाक दा मुरीद बैठा है तुम्हें हाथ बुलंद कर लो अखियां बंद कर लो गौसे पाक दा तस्वर करके एक बारी मिल के मेरे नाल सारे आखो सुन फरियाद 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 सुन फरियाद पीरा दिया पीरा मैं आँख सुनावा के नो तेरे जिया मैनू होर न कोई पर मेरे जइया लख तैनो फोन न कागज बदियां वाले ते दर तो थकना मैनू मैं विच एक गुनाह ना होंदे दसो तुसी बख्शे दे किवें कहंदा मैं 11वीं वाले बाबे नूं आवाज़ मारी अचानक गौसे पाक दियां जुतियां आईयां डाकुआं दे सिरां च पटाख बजदियां ने डाकू सामान सुट के दौड़ गए मुड़ के कहन लगे काफले वाले हो तुहाडे पीछे कोई जुंदा होए अज लोग कहंदे ने वली मदद नहीं करदे चलिया तू वलियां दी गल करना है साडे वलियां दियां ते जुतियां मदद कर लैंदियां
لو جی اب